جمعے دی عظمت بڑی ہے، سارے دنوں دا سردار رب نے جمعے نو بنا دیتا ہے، لیکن مخصوص کرنا جگاں دے پیر فرماندے نے اللہ اکبر جڑا بندیاں دے کوئی حرج نہیں ہے، بھی تے نیکی ہے نا، یہ حرج سانو لے کے بہ گئی بول دے نہیں پیا کام کر لئیے تو کی حرج ہے ایویں کر ایک منو آندا جی اے کھانے تے کولی پڑھنے تے ایدے وچ کی حرج ہے قرآن ہی پڑھیا جائے تے میں کہا مغرب دیاں کنے فرض نے 3 میں 4 پڑھ لیں کی حرج ہے نیکی نہیں وہ بولو تے صحیح کی ہو گیا جو فرض جو 3 نے تے میں کہا تو 4 پڑھ لے آندا نہیں جی نہیں یہ جائز نہیں تو میں کہا صبح دے 2 فرض نے 3 پڑھ آندہ 2 تو 3 نہیں ہو سکتے 3 تو 4 نہیں ہو سکتے 4 تو 5 نہیں ہو سکتے تو میں کہا آمینہ دے لال نے فرمایا کہ بسم اللہ پڑھ کے کھانا شروع کرو ایتھے بھی جے 3 دے 4 2 دے 3 4 دے 5 نہیں ہو سکتے مولوی جی تے پھر بسم اللہ ہی پڑھنی پائے گی ایتھے بھی کل پڑھن دی لوڑ کوئی نہیں ایک مثال اور دیتی میں کیا رکوع جانا ہے آندھا جی جانا میں کی پڑھنا ہے سبحان ربی العظیم میں نہیں تو پڑھیا کر قل ہو واللہ آندھا نہیں جی نہیں رکوع جے قل ہو اللہ پڑھا میں کہا سجدے جانا ہے سبحان ربی العظیم اسے پڑھ لیا کر قل اعوذ برب الفلق آندھا نہیں جائز میں کیا سجدے دے اندر سبحان ربی العظیم پڑھنا ہے اوتھے کل پڑھنا جائز نہیں مولوی ایتھے بھی نبی پاک نے فرمایا بسم اللہ پڑھ کے کھانا شروع کرو ایتھے بھی کل پڑھنا جائز نہیں اور دین ہوئی ہے جڑا آمینہ دے لال دی زبان نبوت چو نکلیا ہے جڑا دین میرے نبی دے سینے تے لے کے جبریل آیا ہے وہ دین نہیں وہ ندین ہے وہ بولو او ندین ہے جدی بات پیغمبر تو ثابت نہیں جدی دلیل آمینہ دے لال کو ملتی نہیں میں کیویں دین مننا اج کنکاں اج کل ہوئیاں نے پنڈا تھاواں دے اندر ساڈے کسان بھائی وچ بڑے ہوندے نے داتریاں لے کے کوئی باتھو پیا وڈدا ہے کوئی پگاٹ پیا کڈدا ہے کیوں جی اے ساڈی فصل چ دین ندین ہے اے ندین اس واسطے وڈنے آ کتے فصل تباہ نہ کر دے عرشاں تو آواز آوندی ہے تینوں اپنی فصل چ ندین نہیں کھاندا تے مینوں نبی دے دین دے اندر بھی ندین وارا نہیں کھاندا ساڈا نہیں دل کردا ہی نیکی لئیے بول دے نہیں ساڈا بھی کھیرا کھان تے دل کردا یہ نہیں کہ سانو لنگدیاں نے اللہ دے فضل کھانے ہیں بول دے نہیں ملک صاحب کھانے ہیں کہ نہیں کھیرا سیویاں بھی کھانے ہیں پٹی صاحب سیویاں بھی تے دودھ بھی خالص پینے ہیں تو ایک مولوی خالص دودھ پی کے خالص دین دسے پھر اس مولوی نو کدے بٹھا کے نا ویلے تھا تے تو انہوں چھتر مارنے چاہیے پھر دودھ خالص پینے تے دین خالص دسنے آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے جمعے دے دن نو مخصوص نہیں کرنا اگے آئیے حضرت اماں جی عائشہ صدیقہ فرماندیاں نے کہ نبی علیہ السلام رات نو قیام کر دے ہر رات صرف 15ویں رات نہیں نبی علیہ السلام ہر رات قیام کر دے تے میرے پیغمبر قیام کر دے ہر رات تے اماں جی فرماندیاں نے سونیا تھانوں تے اللہ نے گناہاں تو پاک کر چھڈیا ہے تھانوں اے قیام ایڈا ایڈا لمحہ قیام کر دے او پیر سج جاندے نے تے عرشاں تو آواز آئی یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ وانقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا میرے محبوبہ تھوڑا قیام کریا کر ساری ساری رات تیرے پیرا چ ورم ہو جاندے نے میرے محبوب ساری ساری رات قیام کر دے نے تے اماں جی عائشہ فرماندیاں نے سونیا تسی تے گناہاں تو پاک ہو گناہاں تو منزہ ہو گناہاں تو بالکل صاف ہو تے ایڈے لمحے قیام کرن دی کی ضرورت ہے تے آقا فرماندے نے میری عائشہ افلا اکونو عبدا شکورا کیا میں اللہ دا شکر گزار بندہ نہ بنا کوئی رات بھی ایسی نہیں
جس دن نبی علیہ السلام قیام نہیں کر دے، حضرت مغیرہ قید رضی اللہ تعالی عنہ فرماندے نے آقا اینا لمحہ قیام کر دے کہ نبی دے پیراں چ ورم ہو جاندے تے اسی تے نماز بھی مگروں ہی لانے بول دے نہیں نفلی تے سانو نصیب ہی نہیں ہوندی نفلی تے رات دا اٹھنا تے سونا یہ بڑا بڑا عمل ہے آئیے جگہ دے پیر اینا لمحہ کیا مغیرہ دے نے سونے اللہ نے تو تھوڑے سارے دے سارے گناہ جڑے نے معاف بل تھوڑے کو گناہ ہویا ہی نہیں تھوڑے کو غلطی ہوئی نہیں تسی تے گناہاں تو مبرراؤ منزاؤ مطہرو اطہرو تے پھر تسی عبادت کیوں انی لمحی کر دے ہو ایتھے بھی آقا فرماندے نے مغیرہ افلا اکون عبدا شکورا کیا میں اللہ دا شکر گزار بندہ نہ بنا آئیے ذرا اگے چلا جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دی پیاری بیوی تیری میری امی جان حضرت اماں جی عائشہ صدیقہ فرماندیاں نے جگاں دے پیر شبان دے اندر بڑی کثرت نہ روزے رکھ دے پہلے 15 دن نبی علیہ السلام روزے رکھ دے اماں جی فرماندیاں نے رمضان تو علاوہ اور کسے مہینے دے اندر لگاتار انہیں روزے رکھ لیا میں کسے مہینے چاکا نو نہیں ویکھیا جنہیں شبان چ رکھ دے تے رکھ دے صرف 15 تک 15 تو بعد نہیں 15 تک اگر کہے مولوی نو اینا جو پیار ہے شبان نہ تو 15 روزے تے رکھے بول دے رہی جیڑا عمل نبی پاک نے کیتا کرو ائی کدوں روک دے نبی دی سنت دے مطابق نیکی کر تیری جُتی دی خاک نو میں اپنی اکھاں دا سرما بناواں اگر جس نیکی دے نبی دی مور نہیں تو جن مرضی اونچے عمل لے آیا اہل حدیث انہوں قبول نہیں کرتی اہل حدیث دا منہج رب دا قرآن ہے اور پیغمبر دا سچا فرمان اور جیڑی حدیث میرے پیغمبر علیہ السلام تک پہنچ دی ہے صبح دا سورج بعد چڑھے گا یہ حدیث ہو دیتے عمل پہلے کرے گا لیکن جدا عمل جدی سند آقا تک نہیں پہنچ دی جنہ مرضی اچھا عمل ہے میں تے عمل کرنے واسطے تیار نہیں آئیے ذرا غور کیجئے توجہ میرے وال جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام سب تو محبوب مہینہ رمضان تو علاوہ شبان دا سی یہ شبان کیوں آیا پیچھے نا 4 مہینے جنہیں نے حرمت والے جنہ دے وچ ایک رجب بھی ذی القعدہ ذی الحج تے محرم تے اگے جا کے رجب انہاں حرمت والے مہینے عرب دے لوگ قتل و غارت لڑائی ڈکیٹی شراب جوا بدکاری سارا کچھ چھڑ دیندے تے جدوں انہاں آوندا سی نا رجب تو بعد شبان تے ادو پھر لڑائیاں شروع قتل و غارت شروع ادو پھر لٹ لٹائی شروع شبان نو اس واسطے کیا جاندا ہے کہ حرمت والے مہینے تو بعد تے رمضان دے درمیان چاہندا ہے یہ دے اندر وہ اپنے سارے گناہ جڑے سن شروع کر دیندے سن اس وجہ تو انہوں شبان کیا جاندا اللہ سنو گناہاں تو محفوظ فرمائے اما جی فرماندیاں نے کانا احب الشہوری الى رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان یصومہ شعبان ثم یصلہ برمضان ربی علیہ السلام روزیاں واسطے سب تو زیادہ محبوب مہینہ شبان دے آپ شبان دے اندر ادھا شبان روزے رکھ دے ادھا چھڑ دے دے کیوں اگوں رمضان شروع ہون والا ہے اگے آقا علیہ السلام فرماندے نے اماں جی فرماندیاں نے نبی علیہ السلام شبان دے اندر سب تو زیادہ روزے رکھ دے میں اس تو علاوہ کسے مہینے چ ویکھیا ہی نہیں جگہ دے پیر نو آئیے میں اگے چلا حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اے او مہینہ ہے جدے اندر لوگ رجب اور رمضان دے درمیان
روزیاں تو غافل ہو جاندے سن. اللہ پاک نے اس مہینے دے اندر فرمایا لوگو آؤ اعمال کرو, روزے رکھو, کیونکہ نبی نے رکھے نے تسی بھی رکھو. رات نو قیام بھی کرو, صرف 15ویں رات نہیں پورا شبان ہی کرو. ایک رات مخصوص نہیں, ایک رات ہی 100 پڑھ چلو 2 مہینے دا کٹھا ہی باقی مہینہ. کئی سارے بیٹی نے تھوڑا پتا محرم دے پہلے 10 دن کٹ کے لاندے رہے پورا سال نماز تو بھی چھٹی بولتے نہیں, قرآن تو ویسے ہی چھٹی, زکات تو بولیا جی زکات تو انجی چھٹی, حج عمرے تو چھٹی, تے جنت تو بھی ہر معاملے کی چھٹی. صرف انہیں 10 دن رکھے محرم دے پہلے 10 دن ایک چنگی طرح پٹا پٹی کر لو تو باقی پورا سال چھٹی. 15 شعبان نو کٹھا ہی 100 نفل پڑھ چڑو, سویرے روزہ رکھ چڑو, باقی مہینہ لوڑ ہی کو نہیں. انا للہ یہ کوئی وجود نہیں. ایک مولوی صاحب کہیں نے جی اللہ دے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث سنیے. ایک حدیث آئی ہے جڑی علامہ البانی نے تمام ترک دے لحاظ نہ یہ حدیث پیش کی تھی کہ یعنی ہر لحاظ نہ دی سند بھی ٹھیک ہے, یہ دی سند بھی آمینہ دے لال تک پہنچ دی ہے. وہ کی ہے ان اللہ یطلع علی عبادہ فی لیلۃ النصف من شعبان فیغفر للمؤمنین ویملی للکافرین ویدعو اہل الحقد بحقدہم حتی یدعوہ. شعبان دے اندر اللہ پاک آسمان تو زمین دے اتے نظر پاندے نے اپنے بندیاں دے اندر نصف شعبان دے اندر, اور اپنے بندیاں نو معاف کر دیندے نے, انہاں دے گناہ معاف کر دیندے نے. توجہ ادھر, اللہ کہندے نے جڑا کافر ہے مشرک ہے اللہ شرک کرن والے نو معاف نہیں کردا, تے دوجے نمبر تے قطع تلقی کرن والے نو رب معاف نہیں کردے. کئی بندے رشتہ داری جوڑ دے نہیں توڑ دے, انہاں دا مطمئن نظر ہوندا ہے کہ ساڈے کو مال بڑا آ گیا ہے تے انہیں بھی آنا تے انہیں میرے کو پیسے ہی منگنے نے. جنہیں دل چکینہ ہوتا ہے, بغض ہوتا ہے, اللہ اس بندے نو معاف نہیں کرتے, مشرک نو معاف نہیں کرتے. اگے آئیے بعد ساڈے علماء یہ بیان کرتے ہیں بڑیاں بڑیاں موضوع تے من گڑت روایات آندے نے جی نبی علیہ السلام بقیع دے قبرستان چ گئے تے آپ نے جا کے دعا کی تھی تے شبان دی 15 رات سی. یہ عموماً کیا جانتا حدیث پڑھ کے سنائی جاندی ہے, لوکاں دے سامنے پیش کی جاندی ہے کہ نبی علیہ السلام گئے 15 شعبان نو گئے تے جب نبی علیہ السلام بقیع دے قبرستان چ گئے تے آقا علیہ السلام دی حدیث سن لو ہونے دے پیش نظر جڑی صحیح حدیث ہے. یہ حدیث شعبان تے لفظ اس حدیث چ کوئی نہیں, یہ ضعیف اور موضوع حدیث. صحیح حدیث مسلم دے اندر ہے. وہ دیا راوی کون نے؟ حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ. یہ مولویاں نے کولوں کڑی ہے اور شبان دے لفظ کولوں میں ٹھوکے. یہ حدیث بالکل موضوع من گڑت تے جی یہ شبان دے مہینے چاکا نے جا کے ویکھو جی دعا کی تھی 15ویں رات کو بقیع دے قبرستان. یہ الفاظ کوئی نہیں. صحیح حدیث کی ہے حضرت اماں جی عائشہ فرماندیاں نے جگاں دے پیر میرے حجرے تشریف فرمانے تے میں بھی بستر لیا چادر لئیے تے میں بھی ستیاں تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام بھی لیٹے نے تے ویکھیا عائشہ سو گئی ہے تے اماں فرماندیاں نے میں ستی نہیں, میں ستی نہیں. آقا نے سمجھیا کہ عائشہ نبی نو علم غیب سی نا تائیں نہ سمجھیا کہ سو گئی, بول دے نہیں. تے آقا فرماندے نے عائشہ سو گئی ہے لیکن اماں فرماندیاں نے میں ستی نہیں. اللہ دے رسول آستہ آستہ اٹھ دے نے تے اپنی جتی پاندے نے اللہ اللہ, بلکہ کدی سوندا ہے نبی علیہ السلام اٹھے اللہ اللہ آستہ آستہ جوتا پہنے ہیں تے آستہ آستہ نکلے باہر تے باہر اگے جبریل کھڑا ہے.
جبریل آندا محبوب جی آقا علیہ السلام اٹھے تے نکلے قبرستان بقیع دے قبرستان دی طرف اما جی فرماندیاں نے میں بھی اپنا برخا اوڑھنی آ چادر اوڑھنی آ تے نبی علیہ السلام نکلے تے میں بھی نہ پیچھے پیچھے آستا دبے دبے پیری میں بھی مگر اما جی ایسا روے سی کہ ایس ٹائم کی تے آقا دوسری بیوی دے کر گئے لیکن آقا علیہ السلام فرماندے نے نبی علیہ السلام اگے تے اما عائشہ پیچھے آپ بقیع دے قبرستان چ داخل ہوئے بڑی لمبی دعا کیتی ہے بقیع دے قبرستان والیاں واسطے تے آقا واپس ہوئے اما جی فرماندیاں نے میں بھی واپس ہونی ہاں آقا چلے میں بھی پیدل اگے اگے چلنی ہاں بھائی آقا تھوڑے جے تیز ہوئے تے میں بھی تیز ہونی ہاں نبی علیہ السلام تھوڑے جے دوڑن لگ پے تے میں بھی دوڑن لگ پینی ہاں تے میں دوڑدی آ کے اپنی چار پئی تے لیٹ جانی ہاں تے میرا سانس پھلیا تے جگہ دے پیر بھی اتوں آ جاندے نے آندے نے عائشہ بقیع دے قبرستان چ میں گیا سا تے سا تینوں چڑھیا اللہ بقیع دے قبرستان چ میں گیا سا تے 10 عائشہ میرے مگر گئی سے تے اما جی عائشہ چپ نے تے مسلم دی حدیث دے الفاظ نے ایسا چھتی دس دے نہیں تے مینوں آسمان تو رب دس دے گا ایسا چھتی دس دے نہیں تے اللہ منو خبر دے دے گا لتخبرینی اولا یخبرنی اللطیف الخبیر منو او دس دے دا جڑا کائنات دیاں بریک بینیاں بھی جاندا ہے منو او دس دے گا اما جی فرماندیاں نے محبوب جی گل اے وے تیرے گمان دے اندر آیا ایشا اتننت ان یحیف اللہ علیک ورسولہ تیرے ذہن چاہے اللہ تو دا رسول تیرے تے ظلم کرے گا تیرے ذہن چاہے کہ میں تینوں چھڑ کے تو میں اور کسے بیوی دے گھر چل تینوں ہے کہ اللہ تو دا رسول تیرے تے ظلم کر سکتا آقا فرماندے نے سن میں کیوں بقیع دے قبرستان چ گیا وا فإن جبریل اتانی ہی نہ رأیتے فنادانی فاخفاہ منک فاحببتہ فاخفیتہ منک ولم يدخل علیک وقد وسعت ثيابک وظننت ان قد رکبت فکرہت ان اوقظک اتیتو آقا فرما دینے عائشہ میرے کو جبریل آیا سی تے جبریل بعض دروازے تے ہی کھڑا رہا ہے تے اندر میں پوچھیا جبریل تو کیوں نہیں آندا فرمایا عائشہ دے سر تے چادر کوئی نہیں میں اس واسطے اندر آنا ہی نہیں ایسا بے پردے سونیا عائشہ دے سر تے چادر نہیں دوپٹہ نہیں اما جی عائشہ جیڑیاں نے اوویں ستیاں نے جویں عام رات نو بندہ اپنے لباس چ سوندا ہے تے جبریل آندے نے سونیا میری غیرت نہیں گوارا کر دی کہ میں اندر داخل ہوواں اوے ظالما تو تے میری ماں عائشہ نو گالاں کٹنا بکواس کرنا میری ماں عائشہ تے الزام لانا امی عائشہ دے بارے تے اندر زبان درازی کرنا میں تیرے نو تے میرا جبریل چنگا ہے فرشتیاں دا سردار ہے جڑا عائشہ دے دوپٹے دا ادب پیا کردا ہے ماں عائشہ دی چادر دا حیا جبریل کردا تو کیوں نہیں کردا جڑا حقیقی ماں دا بے ادب ہے وہ بھی حرام ہے جڑا ایمانی ماں دا بے ادب ہے وہ بھی حرام ہے وہ دے حرام دے ہون چ بھی شک ماں عائشہ دے حرمت سے بڑے بڑے احسان نے اے جڑا تیمم کرنے ہیں سبب میری ماں عائشہ بڑی بولتے نہیں سورہ نور پڑھو جڑا کسے تے الزام لاندا ہے وہ دی اتنی سزا ہے زانی دی اتنی سزا ہے اللہ نے ایسے ایسے قانون مقرر کر دیتے سبب میری ماں عائشہ بنی ہے تے ماں عائشہ دی گو چاکا نے سر رکھی ہے ہار کو آج کی ہے صبح دی نماز جان دئی ہے سارے صحابہ ابو بکر کو آئے ابو بکر جی ہار تے لبدا نہیں تے پانی بھی کوئی نہیں تے نماز بھی فجر دی جان ابو بکر نے آن کے نا
اما عائشہ نے بکھی چسنا ہوج ماری، جدو ہوج ماری عرش دے رب نو جلال آ گیا، فرمایا پاویں تو باپ صدیق ہے پر عائشہ نو ہوج مارنی تیری بھی منو چنگی نہیں لگی۔ اللہ نے آسمان تو تیمم دیا تیمم، آقا فرماندے نے اٹھے نا تے آقا فرماندے نے عائشہ جدو تیرے تے پریشانی آئی ہے اللہ میری امت واسطے آسانی پیدا کر دیندا ہے، اللہ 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 حق اللہ۔ تے اما جی فرماندیاں نے فرمایا عائشہ جبریل آیا سی اونے منو ہوری جی آکھیا کہ بقیع دے قبرستان چ جاؤ، اللہ دے نے انہاں واسطے دعا کرو، تے میں تینوں بھی اٹھانا مناسب نہیں سمجھیا تے میں بھی ہوری جی جبریل دے کہن تے باہر نکلے آواں، تے جدوں تو جا رہی سیں تے میں تیرے اگے اگے عائشہ تو پیچھے پیچھے جانی سے پئی، تے میں تے بقیع دے قبرستان دے اندر گیا تے رب دے کہن تے گیا، اپنی مرضی نہ نہیں گیا۔ تے اماں جی فرماندیاں نے سونیا اگر میں دعا کرنی ہوئے تو میں کی کہاں؟ فرمایا عائشہ تو کریا کر السلام علی اہل الدیار من المؤمنین والمسلمین ویرحم اللہ المستقدمین منا والمستاخرین وإنا انشاء اللہ بکم للاحقون۔ اے بقیع والے ہو اللہ مومنین اور مسلمین اللہ تھوڑے تے رحم کرے، پہلے آتے بھی پچھوڑ والے آتے بھی اللہ اللہ، اور انشاءاللہ اگر اللہ نے چاہیا تے اسی بھی ایویں ہی ایتھے آن والے ہیں، ہلاک ہونے والے ہیں۔ ہن اس روایت دا تعلق 15 شبان نہ نہیں، یہ عام حالات عام رات دا واقعہ۔ اگے آئیے ٹائم بھی جمعہ دا مخصوص ہی ہوتا ہے، اللہ تعالیٰ سانو قرآن و سنت نو سمجھ کے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ آگے ساریاں موضوع روایات نے جنہ دا اسلام نہ تعلق نہیں، اللہ تعالیٰ یہ من گڑت روایات تو بچن دی توفیق عطا فرمائے۔ بعد مولوی آندے نے کہ اے جڑی آیت انا انزلناہ فی لیلۃ مبارکۃ انا کنا منذرین فیہا یفرق کل امر حکیم۔ فرمایا لوگو یہ جڑی مبارک رات تمام محدثین لکھ دینے اے دے تو مراد لیلۃ القدر ہے۔ بعد مولویاں نے دیکھو جی 15 شبان نو اللہ اتو چاکدا ہے تے آندا میرے بندے آؤ بھائی میرے کو جو منگنا منگو، یہ بھی کہتے ہیں۔ اب آج میں کبھی ایک رات دا واقعہ رہی ہے تے ہر رات ہی اللہ آسمان دنیا تے ہوندا ہے، آسمان دنیا تے اللہ آن کے آندے نے کوئی ہے میرے کو رزق منگن والا، کوئی ہے میرے کو گناہاں دی بخشش منگن والا، کوئی ہے میرے کو گناہاں تو تائب ہون والا، کوئی ہے میرے کو اولاد منگن والا، بول دے نہیں۔ تے جڑے اللہ والے نے تتجافا جنوبہم عن المضاجع یدعون ربہم خوفا وطمعا ومما رزقناہم ينفقون۔ جڑے رب والے نے میں تو دسیا سی نا کہ 5 نمازاں واسطے مؤذن بلاتا ہے تے تہجد دی نماز واسطے رب خود بلاتا ہے۔ تہجد دی نماز واسطے اللہ کھول بلاندے نے تے جڑے اللہ والے نے نرم تے گرم بستر چھڑ دیندے نے۔ والذین یبیتون لربہم سجدا وقیاما الذین یقولون ربنا ربنا آمنا اننا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار الصابرین والصادقین والقانتین والمنفقین والمستغفرین بالاسحار۔ اور سری دے وقت اٹھ کے روز نے گناہاں دیا معافیاں منگیا کرو،
روز اپنے رب نو کیا کر تیرا در چھڈ کے کتے جاواں میں کنوں دل دا حال سناواں میں پھر کہہ دیو اور تیرا اللہ تیرا در چھڈ کے کتے جاواں میں کنوں دل دا حال سناواں میں کدے اگے ترلے پاواں میں بوا ہور کوئی مینوں وکھا دے تو دل قدسیاں دے تڑپا دے تو سائیں وحدت ناد وجا دے تو اللہ تیرے در تے میں آیا روڑ روڑ کے تیریاں منتاں میں کرنا وا موڑ موڑ کے اللہ تیرے در تے آئے اے تیرے بندیاں دے بندے اللہ تیرے در تے آئے روڑ روڑ کے تیریاں منتاں پہ کرنے موڑ موڑ کے سر سٹ کے ہتھاں نو جوڑ جوڑ کے ایک خیر دا چٹکا پا دے تو ربا آن ڈگے در تیرے تے کدے در تے بولے آجے اللہ سانو اپنے جو گئی رکھی اللہ سانو پیشانی نہیں چاہی دی جنہیں تیرے در تو علاوہ کسے غیر دے در تے جھکے سانو زبان نہیں چاہی دی جنہیں تیرے تو علاوہ کسے غیرہ دے گن گائے اللہ ہاتھ نہیں چاہی دے جنہیں تیرے تو علاوہ غیر دے سامنے اٹھن وہ قدم نہیں چاہی دے جنہیں تیرے در تو علاوہ کسے غیر دی تیری تے در کے چل کے جا کیونکہ قدم تو بنائے نے پیر تو ہاتھ تو بنائے نے پیشانی تو بنائی ہے زبان تو دیتی ہے اے آزاد تیرے رستے چی چنگے لگتے نے غیر اللہ دے رستے چی چنگے نہیں لگتے تے میرے بھائی جیڑی رب نے تیرے میرے جسم تے نعمتاں دا چھٹا پا چھڑیا اے نہ جو کوئی چیز ضائع ہو جائے تے نہ نبی دی دکانوں لبڑیاں نہ ولی دی دکانوں لبڑیاں آنکھ ضائع ہو گئی امریکہ جو پوا کے آیا ہے میں نظر آؤں ہے نہیں جی وہ تو پتھر دی پئی ہے 26 لاکھ لاکھ گیا ہے میں کہتے 26 لاکھ لا کے بھی نظر نہیں ہونا جنہیں سارا کچھ پہنچے دے چھڑے اللہ اللہ ربا آن ڈگے در تیرے تے رکھ آسان فضل گمیرے تے اللہ سختی نہ کری میرے تے اللہ سختی نہ کری میرے تے جا بخش تے فرما دے تو اللہ تیرے در جیا لوریو اللہ تیرے در جیا در کوئی ہور نہیں میریاں منتاں نے تیرے اگے زور نہیں اللہ تیرے در جیا در کوئی ہور نہیں میریاں منتاں نے تیرے اگے زور نہیں میرے پاپاں دی گٹری ٹھول نہیں می رحمت والا پا دے تو واخر دعوانا